محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613371 محمد عثمان 030061711415۔ الحمدللہ ثم الحمدللہ 8ویں سالانہ فضائل صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین کانفرنس الحمدللہ ہر لحاظ سے کامیاب ہوئی۔ کل خطبہ جمعہ حضرت مولانا حافظ محمد بن یامین عابد صاحب نے تاریخی ارشاد فرمایا اور تاریخی حاضری تھی۔ آج کانفرنس میں بھی الحمدللہ تمام علماء اکرام کی تشریف آوری اور آپ کی بھرپور شرکت اللہ سبحانہ و تعالی ہم اللہ رب العزت کی بارگاہ میں ہم دعا کرتے ہیں پروردگار ہمارے لیے اس پروگرام کو خطبہ جمعہ کو توشہ آخرت بنانا اور قیامت کے روز سرور کائنات کی رفاقت کا حقدار بنانا۔ حضرات آپ سے ہم کلام ہوں گے۔ خطیب پاکستان، شیر پنجاب، واعظ خوش الحان، غواص بحر قرآن، مسلک حقہ کے ترجمان حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صحابہ، عظمت اہل بیت، علماء اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما، رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ رات ساری گزر گئی، تساں احباب نے جماعت دے بڑے بڑے جید خطباء اور علماء دے خطابات نو سماعت فرمایا۔
اللہ سب علماء دا بیان کرنا، تساں احباب دا سننا، اپنی بارگاہ چ اللہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ میں 21 پارے دی پہلی آیت پڑھی ہے اور اس آیت تو ہی تھانوں پتہ چل گیا ہونا ہے کہ میرا مضمون ہے نماز دی اہمیت۔ جلسیاں دی کمی نہیں، دروس دی کمی نہیں، خطبات جمعہ دی کمی نہیں، کمی ہے تو صرف عمل دی کمی۔ ساری رات ایک انسان جلسہ سندا ہے، تقریر کرنے والے تقاریر کردے نے، اگر فجر دی نماز رہ گئی تو سب کچھ ہی رہ گیا۔ نماز جڑا ہے یہ بہت ہی اہم ترین عمل ہے۔ اسلام دے اگر 5 ارکان نے، شہادت اللہ الہ الا اللہ، تو بعد پہلا نمبر ہے وَتُقِيمُ الصَّلَاةِ، نماز دا قائم کرنا۔ تیسرا نمبر ہے زکوٰۃ دا ادا کرنا۔ پھر رمضان دے روزے رکھنا، اگر اللہ نے طاقت دیتی ہے تو بیت اللہ دا حج کرنا۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ نماز جب تک اسی پڑھاں گے نہیں، حج کرنے آ نماز نہیں پڑھ دے، روزے رکھنے آ نماز نہیں پڑھ دے، زکوٰۃ دینے آ نماز نہیں پڑھ دے، ساڈا کوئی عمل بھی اللہ دی عدالت چ قابل قبول نہیں جب تک ساڈی نماز ٹھیک نہیں۔ کیونکہ انسان جدو کلمہ پڑھتا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایمان بندے دا مکمل تا ہوندا ہے جدو انسان نماز دی پابندی کرے گا۔ کیونکہ مومن کنوں کیا جاندہ ہے؟ ایمان کس چیز دا نام ہے؟ ایمان ہے تینہ چیزاں دے مرکے اور تینہ چیزاں دے مجموعے دا نام۔ پہلی گل ہے اقرار باللسان، دوسری بات ہے تصدیق بالقلب، تیسری بات ہے عمل بالجوارح۔ زبان نہ اقرار کردہ ہے کہ اللہ ایک کے، مصطفیٰ ایک کے، قرآن سچی کتاب ہے، حدیث سچی کتاب ہے، اللہ دی اکائی مصطفیٰ دی مصطفائی تے ایمان لے آؤندہ ہے، اقرار کردہ ہے، لیکن وہ اپنے دل نہ تصدیق نہیں کردہ تے او بندہ مسلمان، او منافق کے مسلمان نہیں صحیح۔ یعنی دلوں تصدیق نہیں کیتی، زبان نہ اقرار کیتا ہے، بندہ کیے منافق۔ دوسری شک، بندہ زبان نہ اقرار کردہ ہے، دل نہ تصدیق کردہ ہے، سارا کچھ من لیا ہے، لیکن عمل بالجوارے نہیں، یعنی اعمال نیک نہیں، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، زکوٰۃ نہیں دیندا، توفیق مال موجود ہے، بیت اللہ دا حج نہیں کردا، یعنی عمل نیک نہیں، یہ بندہ ہے فاسق فاجر۔ گل دی سمجھ آ رہی جی؟ کوئی نہ بولو تو صحیح آ کیونکہ اس ٹائم بھائی تھانوں بلانا بھی کدو کو سوکھا کم ہے۔ ویسے ہی بندے دے 12 بجے تو بعد بندے دے 12 بج جاندے نے، تھوڑی تے ہمت ہے تسی اینی دیر تک بیٹھے۔ ہن پہلی شک، زبان نہ اقرار کیتا ہے، دل نہ تصدیق نہیں کیتی، بندہ منافق۔ زبان نہ اقرار کیتا ہے، دل نہ تصدیق کیتی ہے، نماز نہیں پڑھی، روزہ نہیں رکھیا، عمل چنگا نہیں کیتا، بندہ فاسق فاجر۔ تیسرا،
زبان نہ اقرار کیتا ہے، دل نہ تصدیق کیتی ہے، عمل سارے نیک کیتے نے، یہ بندہ ہے پکا مسلمان۔ انہاں تیناں شکاں چو ایک شک بھی گھٹے بندہ صحیح مومن نہیں۔ بنیادی طور تے اگر نمازی نہیں تو بندہ فاسق فاجر ہے۔ نماز ایک ایسا عمل ہے، 7 سال دا بچہ ہو جائے انہوں نماز دا حکم دیو، 10 سال تک انہوں حکم دیندے رہو، نرمی کر دے رہو، 10 سال دا ہو کے نماز نہیں پڑھدا پھر وہ تے سختی کرو، انہوں کرو کر دیو، بستر علیحدہ کر دیو۔ نماز دے بارے دے اندر اللہ دے دربار دے اندر سب تو پہلے پوچھو نہیں۔ اگر قیامت دے دن نماز ٹھیک نکلی سارے اعمال ہی ٹھیک، اگر نماز ٹھیک نہیں تیرا کوئی عمل بھی اللہ دی کچہری چ ٹھیک نہیں۔ اور نماز دی اہمیت دیکھیے کہ 1,24,000 انبیاء دنیا چ جلوہ گر ہوئے، ہر نبی دی شریعت جیڑی ہے، ہر نبی دا قانون، ہر نبی دا دین جیڑا ہے وہ نماز تو خالی نہیں۔ کسے نبی دی شریعت نماز تو خالی نہیں۔ کسے نبی دی شریعت 2 نمازاں نے، کسے نبی دی شریعت 3 نمازاں نے، کسے نبی دی شریعت دے اندر 1 نماز ہے۔ کوئی ایسا نبی دنیا چ نہیں آیا کہ جدی شریعت نماز تو خالی ہوئے، ایسا عمل ہے۔ اور پھر میں دوسری مثال دینا چاہنا، اسی اپنے گھر کسے دوست نو بلانے ہیں نا تو انہوں کول بلا کے انہوں تحفہ او دینے ہیں کہ جڑا سانو سب تو زیادہ پیارا لگ رہا ہے۔ اس طرح ہی ہے نا، بولو وہی دینے ہیں نا۔ تو اللہ نے جدو اپنے محبوب نو آسمان تے بلایا ہے تو سب تو پیارا تحفہ ان لگیا کی دیتا سی؟ بولو کنیاں؟ اور 50 یار 5 نہ آکھو، کنیاں نمازاں؟ 50۔ جدو 50 لے کے تھلے آئے نا تو تھلے حضرت موسیٰ علیہ السلام نے، موسیٰ نے جی ما فرض اللہ علی امتی کا، تھوڑی امت تے اللہ نے کی فرض کیتا ہے؟ 50 نمازاں۔ نبی موسیٰ بڑے پریشان ہو کے کہنے لگے 50 ہی لے ہو؟ جی 50 ہی لے۔ میری امت تے من سلوہ کھا کے پکی پکائی کھا کے 2 نہیں سن پڑھتے تھے، انہاں 50 کی تو پڑھنی نہیں۔ گھٹ کراؤ، یہ 50 بہت زیادہ نے۔ گئے 5 گھڑیاں، 45 رہ گئیاں۔ موسیٰ نے 5 اور کٹاؤ، ایک پھیرا مارو، پھر میرا 40 رہ گئی۔ فرمایا اجے بھی زیادہ نے۔ پھیرے واجدے رہے، 5 رہ گئیاں۔ یقین کرو بے نمازو نبی موسیٰ نے بڑا ہی اور لایا سی، ایک پھیرا اور واجے۔ صحیح گل، جڑے نہ 5 تو اوکھے نہ آندے نے لگ دے ہاتھ واجی جاندہ تے چنگی گل سی، بول دے نہیں۔ اس طرح ہی ہے نا۔ اللہ اکبر اللہ۔ لیکن نبی موسیٰ نے واقعی اور لایا۔ اور سنن نبی داؤد دی حدیث ہے کہ میرا محبوب اگر میرے کو آ جاندہ میں کٹا دینی ہے سن۔ یہ حدیث سکھا جے سکے بند حسن درجے دی روایت۔ جدو میں پڑھی تو میں حیران ہو گیا، میں پہلی دفعہ پڑھی نا۔ اس حدیث دا مینوں بھی علم نہیں سی، نہ میرے علم چو گزری سی۔ اللہ کہیں نے میرا محبوب آ جاندہ، کیونکہ نبی علیہ السلام نے کیا سی منو ہن جاندے شرم ہوندی ہے۔ اگوں آواز آئی میرے نبی جی تھوڑے آن دی لوڑ بھی کوئی نہیں، تھوڑی امت پڑھے گی 5 سواب 50 دا ہی عطا کرانگا۔ سبحان اللہ۔ ستے رین صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے، اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی، منہ چک چک کے ویندے سارے نبی، 2 کو رکھتا پڑا جا چپ کر کے۔
تے گل سن والی ہے اتھوں مار پلاک براکی اتے لہجے ہفت وچ افلاکی اتے جتھے کوئی بھی نبی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے سدرت چھڈ جبریلے نو براق اور رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیاتو للہ دو کو بول سنا جا چپ کر کے جدو آقا معراج تے گئے تے آپ فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات اللہ دے نے میرے محبوب جی 3 چیزاں لے کے آئے ہو قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے میں میرے محبوب جی میرے کو بھی 3 لے جاؤ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اللہ نے عوض دے اندر 3 دیتیاں نے اللہ کا فرما دے نے اللہ میرے کلے تے سلامتی نہیں میری امت دے بڑے بڑے نیک بندے بھی ہونگے میرے صحابہ بھی ہونگے اللہ منو اپنی امت دا بڑا فکر ہے السلام علینا وعلی عباد اللہ الصالحین لے جا توفہ 5 نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا سمسام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے میں قربان جاواں میرے پیر نو اللہ نے سب تو پسندیدہ سب تو چنگا تحفہ نماز دیتا ہے یہ نماز جڑا سب تو اہم ترین تحفہ ہے میرے پیغمبر نو جڑا اللہ نے آسمان تے بلا کے واپسی تے دیتا ہے اس واسطے قرآن کہندا ہے اتلو ما اوہی الیک من الکتاب اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو میرے کائنات دے لوگاں نو پڑھ کے دس دے ہونا جڑی میں وہی تھوڑے ول کی تھی وہی کیے فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ وہی اے نماز پڑھو ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک جڑی نماز ہے بے حیائی دے کماں تو اللہ اکبر کبیرہ جڑے نامعقول کم نے انہاں تو روک دیے تھانو منع کر دیے والا ذکر اللہ اکبر سب تو وڈا ذکر جیڑا ہے او نماز ہی ہے اس تو وڈا ذکر کائنات کوئی نہیں کیونکہ جدو مؤذن اذان کہندا کی آندا ہے اللہ اکبر آندا ہے کہ نہیں وہ بولو تو صحیح اللہ سب تو وڈا ہے اللہ سب تو بڑا ہے اللہ اکبر تے اللہ دی وڈیائی اشہد اللہ الہ الا اللہ میں دینا پیا گواہی اشہد ان محمد رسول اللہ سچا نبی الہی حیا علی الصلاۃ دے مانی آؤ طرف نمازاں حیا علی الفلاح دے مانی آؤ خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم نیند تھی بہتر صلاتاں اور قبری جا کے سو لے آجے بہت نے لمیاں راتاں اللہ اکبر تے اللہ دی وڈیائی لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی
یہ نماز کی ڈاہم عمل ہے. آئیے ذرا غور کیجئے, حضرت آدم علیہ السلام نو ایس جگہ دے اتے ایک گلٹی نکل آؤں دی ہے. بڑے ہی حضرت آدم پریشان نے, بڑیاں دعاواں کی دعاواں لیاں, بڑے دعا دارو کیتے, آرام نہیں آ رہا. حضرت آدم علیہ السلام پریشان ہو گئے. اللہ پاک والو حکم آیا, میرے آدم جی دو دو کر کے نفل نماز پڑھنی شروع تسی کر دے ہو تے شفا میں رب تھوانو دے دیاں گا. حضرت آدم نے دو نفل پڑھے, پھر گلٹی کم ہو گئی, پھر دو نفل پڑھے, پھر کم ہو گئی, دو دو نفل پڑھ دے جا رہے نے. اللہ پاک نے اس گلٹی نو ختم کر دیتا ہے. پتہ ہے چلے ہے کائنات دیاں پریشانیاں دا حل نماز ہے. حضرت ابراہیم علیہ السلام جا رہے نے, حضرت اماں جی سارا نال نے. وقت دے بادشاہ نے رستے دے اندر روک لیا ہے. وہ ظالم کی کردا ہے, جدا خامد نال ہوندا ہے, جڑی عورت حسین و جمیل ہوندی سی او دے تے قبضہ کر لیندا سی, تے جڑا خامد نال ہوندا سی اونوں قتل کرا دیندہ سی. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے سارا ایک تے تو میرے چاچے دی بیٹی ہے, واقعی چاچا زاد میری بہن بھی لگنی ہے, بہن پہلے میں بیوی بات دے اندر ہے. اگر وہ تینوں پوچھے تیرے نال کون ہے تو آکھی میرا بھائی ہے, مینوں پوچھے گا میں کہاں گا میری بہن ہے. کیوں؟ کیونکہ بہن تو میری لگنی ہے, چاچا زاد بیٹی ہے. اللہ اکبر کبیرہ. انہیں پوچھے ہے, اماں جی سارا نے کہہ دیتا ہے. ادھروں پتہ لگا کہ ظالم بادشاہ اور تن عزت لٹدا ہے. اماں جی سارا نو اللہ نے حسن و جمال بڑا عطا کیتا سی, بڑیاں خوبصورت سن. تے جدو اماں جی سارا دے محل چ داخل ہوندیاں نے, یہ ویکھدا ہی رہ جاندا ہے. انہیں اپنا ہاتھ پلیت حضرت اماں جی سارا دے جسم ول ودایا ہے. حضرت ابراہیم علیہ السلام نے ادھروں نفل نیت لے نے, نماز نیت لئی ہے. جدو نماز نیتی تے اللہ نے حضرت ابراہیم دے سامنے سارے پردے چاک کر دیتے. ادھروں نماز پڑھ رہے نے, ادھروں اس ظالم بادشاہ دا ہاتھ اماں جی سارا دے جسم تک نہیں پہنچیا, رستے چی شل ہو گیا, فالج ہو گیا. آندہ ہے بی بی منو اللہ دی رضا واسطے معاف کر دے. اماں جی سارا نے معاف کیتا ہے. جدو معاف کیتا ہے پھر دوبارہ حملہ کردہ ہے, پھر ادا ہاتھ شل ہو جاندہ ہے. یہ ہاتھ شل کیوں ہویا ہے؟ حضرت ابراہیم نے نماز پڑھی, اللہ نے غیب دے خزانیاں چو مدد کر دیتی ہے. دنیا کائنات دیاں پریشانیاں دا حل نماز ہے. سنیے, حضرت موسیٰ علیہ السلام جا رہے نے, رستے دے اندر نے نال بیوی ہے, تے اپنی بیوی نو آندے نے نہیں اللہ والی ہے. او سامنے آگ نظر آن ڈئی ہے, میں آگ لے کے آنا وا تے دوویں جی بے کے سیکاں گے. میں آگ لے کے آنا, سامنے آگ نظر آ رہی ہے. اِذْ رَآ نَارًا فَقَالَ لِأَهْلِهِ امْكُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا لَعَلِّي آتِيكُم مِّنْهَا بِقَبَسٍ أَوْ أَجِدُ عَلَى النَّارِ هُدًى فَلَمَّا آتَاهَا نُودِيَ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا رَبُّكَ فَاخْلَعْ عَلَيْكَ. فرمایا میرے موسیٰ جی کتھے آگ لبدا پھرنا ہے, اے آگ نہیں, میں تے تیرا رب, میں تے تیرا وادی پا کے جتی لا دے, اپنا سر نیواں کر دے, میں تیرے سر تے نبوت دی پاگ رکھنی ہے. سبحان اللہ. ہن موسیٰ آگ لین جائے تے گوں بولو نبوت مل جائے. ہن سر نیواں کرو, میں نبوت دی پاگ رکھنی. جدو پاگ رکھی گئی تے رب لگے نے گل کرن, فرمایا موسیٰ نبوت تو بعد میری گل سن لینا. اللہ جی دسو, فرمایا اننی انا اللہ, موسیٰ میں تیرا اللہ وہاں, لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری. موسیٰ میں تیرا اللہ نہیں کوئی الہ مگر کلیاں, اقیم الصلاۃ لذکری. موسیٰ میرے ذکر واسطے نماز پڑھدا رہی. کنوں کیا جا رہے ہے؟ نبی موسیٰ نو کیا جا رہے ہے؟
حضرت موسیٰ علیہ السلام نو پتہ ہے چلے ہے کہ موسیٰ دی شریعت دے اندر نماز ہے سی. آئیے میں ایک اور تھانو مقام سنا دیا. حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود دے اندر نے دودھ پیندے نے. قوم دے لوکاں نے بستی دے لوکاں نے بکواس کی تھی, مریم کی نیر مارے آئی, شادی تے تیری ہوئی نہیں, بچہ اٹھا کے لے آئی ہے. آواز آئی مریم چپ دا روزہ رکھ لے. کھادا روزہ چپ دا, بھوک دا نہیں, چپ دا. فرمایا انہیں چپ دا روزہ اللہ میں رکھاں گی کی ہوئے گا؟ فرمایا چپ دا روزہ تو رکھ لے تے دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا. اما مریم نے چپ دا روزہ رکھیا, اللہ نے دودھ پیندے عیسیٰ نو بلا دیتا. اللہ نے تسی بھوک دا روزہ رکھ کے آؤ گے, میں قیامت نو نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی بھی پلا دیاں گا تے جنت الفردوس دیاں نعمتاں بھی کھوا دیاں گا. سبحان اللہ. سبحان آئے چپ دا روزہ رکھیا ہے تے نبی عیسیٰ علیہ السلام دودھ پی رہے نے. محدثین نے نا تفسیر کبیر چ امام راضی نے بڑا نقشہ کھچے ہے. تفسیر ازواء البیان چ علامہ مختار میں شنقیطی نے بھی کہا آندے نے دودھ پی رہے نے تے رب آندے نے عیسیٰ دودھ باج پیوی پہلو ہی نہ چولانا تے گل کر لے. آ جڑے بکواس کرن ڈے نہیں تے جدوں منہ موڑیا نا ہونٹاں دے دودھ لگا تے آندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجالنی نبیا وجالنی مبارکن اینما کنت و اوسانی بالصلاة والزکاة ما دمت حیا. آندے نے گل سن لو, میں اللہ دا بندہ ہوں تے میں اللہ دا نبی ہاں. اللہ نے منو وصیت کر دیتی ہے کادی نماز دی تے زکات دی. حضرت عیسیٰ نو اللہ نے نبوت بچپن چی عطا کر چھڑی تے نماز بھی نال ہی کہہ چھڑیا نماز بھی پڑھنی ہے تے زکات بھی دینی ہے. ایک نبی ہور نے نہ دا نا ہے حضرت اسماعیل علیہ السلام تے کی آندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل. حضرت اسماعیل علیہ السلام کی آندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مرضیہ. حضرت اسماعیل اپنے گھر دیاں نو کہدا حکم دیندے سن؟ بولو تسی بھی دیو گے کہ نہیں؟ ہن تے بابا ویسے ہی ڈردا ہے اپنی اولاد تو بھی تے ماں ڈردی اپنی کڑیاں تو نوہاں تو کہ کتے گالی نہ پے جان. ساڈا موجودہ معاشرہ نا اگر 10 جی نے تے 3 وچوں نمازی نے باقی 7 بے نماز نے تے جے انہاں نو کہہ لو تے گھر چ لڑائی پے جاندی. ہاں جی اگوں مارن لگ پیندے نے. سنیے توجہ نا, قرآن نے کی کیا ہے؟ قرآن دے اندر 700 مرتبہ حکم آیا نماز پڑھن دا. کتنی مرتبہ؟ تے ساڈا کو پاٹھی ہوئے غلام ہوئے نوکر ہوئے انہوں کہیا پانی دا گلاس پہ آئی بھائی وہ نہ جائے پانی لیا کے نہ دے تے اسی کیا نہیں تینوں سنیا نہیں گیا ہوئے تینوں اگر میں 2 دفعہ کیا تینوں سنیا نہیں گیا. وہ پھر ادھروں دی سنیا ادھر کاڑی چھڑے تے تیجی دفعہ اٹھ کے وہ تہون چی رکھنی ہے کہ تینوں سنیا نہیں جاتا میں تینوں کہن دیا پانی پیا. یارو تو اپنے خادم نوکر نو کہیں بھی پانی پیاؤ تیری 1 دفعہ 2 دفعہ گل نہ منے تے تو انہوں مارن نو پھرنا ہے تے جنہیں تینوں 700 دفعہ کیا نماز پڑھ او دی گل دا تینوں پرواہ ہی کوئی نہیں. بول دے نہیں. امام ابن تیمیہ رحمہ اللہ نے فتاوہ ابن تیمیہ دے اندر بڑی کمال دی گل لکھی ہے. سن لو توجہ دے نال, سون دی کوشش نہ کرو. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین, نماز قائم کرو مشرک نہ بنو. امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے بے نماز وڈا مشرک ہے.
چھوٹا مشرک نہیں، وڈا کیوں ہے کہ انہیں 700 حکم دا انکار کیتا ہے، قرآن دی 700 آیت دا انکار کیتا ہے۔ ہن ذرا اپنا اسی حساب لگائیے، کانفرنساں دے اندر، درساں دے اندر جمعہ دی کمی نہیں، سنان والیاں دی کمی نہیں، سب تو زیادہ کمی ہے تے ساڈے چ عمل دی کمی ہے۔ قرآن نے کی کیا ہے؟ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ نے تساں بندہ وہ ویکھنا ہے جنہیں قیامت دے دن نو جھٹلایا ہے۔ اللہ وہ کیڑا ہے جنہیں قیامت دے دن نو جھٹلا چھڑیا ہے؟ کوئی ایسا ہے باد نصیب فرمایا ہے جنہیں قیامت دا انکار کیتا ہے؟ وہ کیڑا ہے؟ فرمایا ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون یمنعون الماعون۔ جیڑا یتیم نو تکے دیندا ہے انہیں قیامت دے دن نو جھٹلایا ہے، جیڑا مسکین دا خیال نہیں کردا انہیں قیامت دے دن نو جھٹلایا ہے۔ بس ہلاکت انہاں نمازیاں واسطے، الذین هم عن صلاتهم ساہون، جیڑے اپنیاں نمازاں تو بے خبر نے، نماز پڑھن دے اندر سستی کر دے نے، انہاں دیاں نمازاں واسطے ہلاکت ہے۔ وہ ٹھیک ہے یار، پاڑی لینی ہے ہوں ہے نا، زور چلو ننگ گئی یار، ہوں اثر نہ پڑھ لیں گے پھر کی، بغیر عذر تو نمازاں کٹھیاں کری جاندے نے، بغیر عذر تو ہی فجر علیہ ستا ہے بسترا تان کے، مرضی نہ اٹھے ہے، اٹھ کے وضو کردا ہے، نماز پڑھدا ہے، مرضی دی نماز۔ انہاں لوگاں دی نماز واسطے ہلاکت ہے یارو، بے نماز بندہ۔ اور قرآن دے دوسرے مقام تے کی کیا ہے؟ فَلَمَّا أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، جنہاں نے اپنیاں نمازاں نو دنیا دی خواہشات دے پیچھے لگ کے، دکاناں دے پیچھے لگ کے، کاروبار دے پیچھے لگ کے، دنیا دے کماں دے پیچھے لگ کے اپنیاں نمازاں نو ضائع کر دیتا ہے، نمازاں نو ضائع کر دیتا ہے۔ سن لو قرآن، جنہاں اپنیاں نمازاں نو ضائع کیتا ہے فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، انہاں نو قیامت دے دن وادی غئی دے اندر سٹیا جائے گا۔ وادی غئی کیڑی ہے؟ جگاں دے پیر فرماندے نے جدوں میں معراج تے گیا میں وادی غئی نو ویکھیا ہے، ایک پتھر اس وادی غئی چ سٹیا گیا ہے، 70,000 سال وہ پتھر نیچے جاندہ رہا ہے، لیکن وادی غئی دی گہرائی نو نہیں پا سکیا۔ وہ دے اندر کنہ جانا ہے؟ وادی غئی دے اندر ماں باپ دا نافرمان جائے گا، ہمیشہ شراب پین والا جائے گا، سود کھان والا جائے گا، اس وادی غئی دے اندر بے نمازی جائے گا، بے نمازی اس وادی غئی سٹیا جائے، اور کہن گے اللہ پیاس لگی ہے پانی، اس وادی غئی جہنمیہ دا گندہ پیپ تے ریشہ جمع ہوئے گا، جہنمیہ دا گند جمع ہوئے گا، اور وہ کھولدہ ہویا اس ظالم بے نماز نو پیایا جائے گا، جتھوں جتھوں دی ننگ دا جائے گا، جسم دی آندرہ پخانے را باہر ہوں دیا جان گی۔ نماز دا چھوڑنا کوئی معمولی بات نہیں، بے نماز مشرک ہے۔ اور دوسرے مقام تے نبی علیہ السلام نے کی فرمایا ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، وہ لوگوں بندے تے کافر دے درمیان اگر فرق کر دی وہ نماز ہے، یہ دا مطلب جرا بے نماز وہ کافر ہے، حدیث دی روح نہ تے کافر ہی ہے نا یارو، یہ تو وڈا کفر اور کی ہو سکتا ہے؟ اذان ہو گئی ہے تیری دکان کھلی ہے، اذان ہو گئی ہے تیرا کاروبار چل رہا ہے، اذان ہو گئی ہے تیرا ہر کم جڑا چل رہا ہے، تینوں کوئی پرواہ نہیں۔ اے تھوڑے دن ہی ہوئے نے مفتی کفایت اللہ شاکر صاحب عمرہ کر کے آئے، میں بھی الحمدللہ گیا سا، ساری اتھے سا، رانا خلیق صاحب گئے سن، جدو اذان ہو جاندی ہے نماز دا ٹائم ہوندا ہے تے بیت اللہ دا طواف نہیں رکدا، وہ بولیے تے صحیح،
ਰੁਕਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਤੇ ਜੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਨਮਾਜ਼ ਦੇ ਟਾਈਮ ਰੁਕ ਸਕਦਾ ਹੈ, ਤੇਰਾ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਰੁਕ ਸਕਦਾ? ਕਿਉਂ ਨਹੀਂ ਰੁਕਦਾ ਤੇਰਾ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ? ਉਹ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਤਵਾਫ ਨਾਲੋਂ ਕੋਈ ਕਾਇਨਾਤ ਚਾਲਾ ਇਬਾਦਤ ਹੈ? ਤੇ ਜੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਰੁਕ ਗਿਆ, ਤੇਰੀ ਮੇਰੀ ਦੁਕਾਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬੰਦ ਹੁੰਦੀ? ਤੇਰਾ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਬੰਦ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੁੰਦਾ? ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੈ? ਮੁਸਲਮਾਨ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਅੱਜ ਤੋਂ 35-40 ਸਾਲ ਪਹਿਲੇ ਪਿੱਛੇ ਚਲੇ ਜਾਓ, ਬਰਰੇ ਸਗੀਰ ਪਾਕੋ ਹਿੰਦ ਦੇ ਅੰਦਰ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਔਰ ਵਹਾਬੀ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਸੀ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਦਾ ਪਾਬੰਦ ਹੁੰਦਾ ਸੀ, ਜਿਹਦੀ ਦਾੜੀ ਸੁਨਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੁੰਦੀ ਸੀ, ਜਿਹੜਾ ਨਾਪ ਤੋਲ ਚ ਕਮੀ ਨਹੀਂ ਸੀ ਕਰਦਾ, ਜਿਹੜਾ ਸੂਦੀ ਕਾਰੋਬਾਰ ਨਹੀਂ ਸੀ ਕਰਦਾ, ਜਿਹੜਾ ਕਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਸੀ ਬੋਲਦਾ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦੀ ਚੁਗਲੀ ਨਹੀਂ ਸੀ ਕਰਦਾ। ਲੋਕ ਆਪਣੀਆਂ ਅਮਾਨਤਾਂ ਲਿਆ ਕੇ ਰੱਖਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਕਿ ਇਹ ਬੰਦਾ ਵਹਾਬੀ ਹੈ, ਇਹ ਅਮਾਨਤ ਚ ਖਿਆਨਤ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਤੇ ਅੱਜ ਅਸਾਂ ਵੀ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦਾ ਲੇਬਲ ਲਾਇਆ, ਅਈਆਂ ਨੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਆ ਪੱਕਾ ਹੀ ਬਖਸ਼ਿਆ ਜਾਣਾ। ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਵੀ ਕਹਿ ਛੜਿਆ ਵਹਾਬੀ ਡਾਇਰੈਕਟ ਜੰਨਤ ਚ ਜਾਣਗੇ, ਭਾਵੇਂ ਨਮਾਜ਼ ਇੱਕ ਨਾ ਪੜੇ, ਝੂਠ ਬੋਲੇ, ਖਿਆਨਤ करे, सूदी कारोबार करे, शराब पिए, बदकारी करे, आंदा मैं वहाबी हाँ। अज अपनी ईमानदारी ना दसो, बोतल के अंदर होए पेशाब ते उत्ते बंदा ले दे शरबत बजूरी, तो मेरा ख्याल कहता वो बजूरी बन ही जाएगा। बोलते नहीं, अंदर गंद है बद अमली का, यानी ये अंदर ये बेनमाज है, चुगली ये करता है, गीबत ये करता है, घाटे तोलता है, लोगों के हक ये मारता है, शराबा ये पींदा है, सूदी कारोबार ये करता है, हर किस्म का गंद मौजूद है। तो उत्ते लेबल अहले हदीस का लगा होंदा, नहीं मैं जन्नत च जाना ही जाना। इन्ना लिल्लाहि व इन्ना कि ये गलत फहमी सानू कित्थों तक पहुंचा छड़िया। वो अहले हदीस होए तो बेनमाज होए, मैं अहले हदीस ही नहीं मानता, ये गल याद रख लो। अहले हदीस होए पैगंबर की सुन्नत नूं अपने चेहरे तो कटा के गंदियां नालियां च रोड़े, कादा अहले हदीस है? अहले हदीस वो लोग सन जिन्हां दे लैलो नहार अल्लाह की इबादत के अंदर गुजरते सन। बेनमाज काफर है, बेनमाज मुशरिक है, बेनमाज दुनिया तो मरन लगा है। इत्थे जान पहुंची है ना, ते आका फरमाते ने इनू इन्नी प्यास लगती है बेनमाज नू, ये संग दे अंदर 7 समुद्रां दा पानी भी उल्टा दिता जाए, यदि प्यास फिर भी नहीं बुझेगी। सुनिए सुनिए, ये मेरा मजमून सी इब्तदा च बयान करने वाला, जिहड़ा हुण बयान हो रहा है जदों अद्धे लोग चले गए। बेनमाज मरन लगे, जग्गां दे पीर फरमाते ने दी रूह इवें निकलदी है जिस तरह मलमल दा दुपट्टा पा के ढींगरां दे उत्ते खिंचिया जाए वो तार तार हो जाता है, इस तरह बेनमाज दी रूह जिहड़ी उहदे जिस्म चों जुदा हुंदी है। ते ज़बान ते अल्फाज की ने इत्थे जान फसी है, आंदा फला सद्दक वला सल्ला, ना मैं सदका कीता ना नमाज ही पढ़ी। ते बेनमाज बंदा जिहड़ा उहनूं माफी कोई नहीं। किताबुल कबायर इमाम ज़हबी दी है, सुनिए एक हकायत इमाम ज़हबी ने नकल की थी, रवायत ना समझ पे आ जी हकायत है। नबी मूसा की अदालत लगी है, एक बीबी आउंदी है मूसा दे कोल, आन के आंदी है मूसा जी मैं एक गुनाह कर बैठी हाँ। गुनाह की कीता है? फरमाया मैं ज़िना कीता है, ज़िना तो बाद बच्चा पैदा होया है, मैं उहदा गला दबा के उन्होंने मार दिता है। मूसा जी मैनू ये दसो ना मेरा अल्लाह मैनू माफ करेगा कि नहीं? नबी मूसा ने तोबा तोबा तू जानिया भी है कातला भी है, किते आसमान तो पत्थरों का मीह ना नाजल हो जाए। हजरत मूसा ने इस बीबी नूं धक्के मारे ने घरों कढ़ दिता है। जदों घरों कढ़िया, जदों बाहर निकली ना कमरे चों ते बाहर निकल के आंदी अरशां वालिया एक गल दस दे, मेरा गुनाह वड्डा कि तेरी रहमत वड्डी? मेरा गुनाह बड़ा है कि तेरी रहमत बड़ी है। अगर तेरी रहमत बड़ी है गुनाह छोटा है
پھر موسیٰ دا دروازہ بند ہو سکتا ہے پر تیرا دروازہ تے بند نہیں نہ ہو سکتا. اللہ پھر تم ان معاف کیوں نہیں کردا؟ آواز آئی موسیٰ جی اس عورت نو کیوں تساں کڈے ہے؟ اللہ جی یہ زانیہ تے قاتل ہے اس واسطے میں اپنے دربار دے وچوں کر دیتا ہے. اللہ اکبر. فرمایا موسیٰ میری بات سن لو تے آن دے نال میری عدالت دے اندر زانی نو بھی معافی ہے قاتل نو بھی معاف کر دیاں گا لیکن بے نماز نو معاف نہیں کراں گا. بے نماز نو معافی کوئی نہیں. زانی نو معاف کر دیاں گا قاتل نو معاف. دوویں ہی روایتاں موجود نے. حدیث صحیح البخاری دی ہے. زمانے دی کنجری ہے پوری زندگی بدکاریاں چ گزر گئی ہے پوری زندگی بدکاریاں چ گزر گئی زنا کر دیاں رات بھی زنا کر کے واپس جا رہی ہے. یہ جسم پلیت ہے کپڑے پلیت نے. ننگ دیاں ویکھیا کہ کنویں دے کنارے دے اوتے ایک کتا پیاسا ہے قریب پیاس دی وجہ تو مر جائے گا. اپنے جوتے نو اپنا کپڑا بندی ہے انہوں کنویں دے اندر لمکاندی ہے پانی کٹ کے کتے نو پہ آیا ہے. آواز آئی بی بی تیرا جسم پلیت ہے کپڑے پلیت نے جتی پلیت ہے جنوں پانی کٹ کے پیائی کتا بھی پلیت ہے پر منو تیری ادا نہیں پسند آ گئی ہے. میں تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں جو بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے. زانی نو معافی مل گئی تو 100 بندے دا قاتل جنہیں کیا سی 99 قتل کیتے تے پوچھیا کو مولوی طاہر القادری ورگا سی. انہوں پوچھا بھی اللہ معاف کرے گا؟ انہوں نے کہا توبہ توبہ رب نے معاف نہیں کرنا. انہوں نے کہا چلو سینچری دے پوری کرو نا. انہوں بھی ٹپا چھڑیا 100 پورا ہو گیا. کیوں بھائی جو 100 پورا ہو گیا سینچری پوری کر لئی تے چل پیا. وہ درویش ملے ہے مفتی صاحب ورگا درویش آدمی ملے ہے جناب اللہ معاف کرے. کیوں نہیں اللہ معاف کرے گا پر وہ جڑا پنڈ ہے نا بستی وہ نیکاں دی بستی اتھے چلا جا تے اتھے تیری توبہ بھی پکی رہے گی. چل پیا اس بستی دی طرف رستے دے اندر موت آ گئی. جدو موت آئی تے آسمان تو جہنم تے جنت دے فرشتے آ گئے. جہنمی کہنا سا کھڑنا جنتی کہنا سا کھڑنا. اللہ نے کھلو جو لڑو نا زمین ماپ لو جدھر زمین تھوڑی ہوئے گی وہ لے جائے. ہن جدھر جا رہا سی نا ادھروں اللہ نے زمین نو حکم دیتا نہیں زمین نے سنگڑ جا. اینو آندے جے رب اور رب معاف کردا ہے پر اہی معافی منگدے ہی نہیں. صحیح گل جی. خدا دی قسم زبان تے استغفار ہی جاری کر لئیے نا تے تواڈے رزق دے دروازے نہیں پھاٹک کھل جان گے. میں ایک واقعہ پڑھیا بڑا حیران ہو گیا. امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ پنڈ دے اندر نا پنڈ چ گئے ایک قصبے چ تو اس مسجد چ نماز پڑھی تو کہنے لگے چلو یار ایتھے مسیتے ہی سو رہی ہیں سویرے سرگی اللہ اللہ کرنی ہے. وہ جڑا ہی نا مسجد دا خادم انہوں نے کہا مولوی صاحب باہر نکلو میں تالا مارنا ہے. امام صاحب فرمان لگے میں یار اندر سو رہی نا تو باہروں تالا مار کے ٹر جا سویرے آن کے کھول نہیں. انہوں نے کہا نہیں جی نہیں مسیتوں کو چیز چوک کے لے جاؤ گی. انہوں نے دسیا نا کہ میں احمد ابن حنبل نہیں تو ہی باہر نکلو. کہنے لگے بھئی میں اللہ اللہ کرنی ہے. او جی ٹھیک ہے تو ہی کر دے ہوو گے لیکن مسجد نہیں میں سون دینا. یہ رولا پیا ہے. ایک بندہ آ گیا آندا کہدا رولا پیا جی. امام صاحب فرماندے نے یار میں اندر سونا ہے سون نہیں دیندا آندا میں تالا مارنا ہے. آندا مولوی صاحب تو ہی کہے تو پریشان تو ہی میرے کو ٹر چلو. وہ اپنے گھر لے گیا. امام صاحب جا کے لیٹے سرگی دا ٹائم ہویا ہے. اے بندے دا ہوٹل ہے تے آٹا گند ہے تے استغفر اللہ و اتوب الیہ دا ورد کر رہا ہے. روٹیاں پکاندا ہے استغفر اللہ ہانڈی پکاندا ہے استغفر اللہ. امام صاحب نے دی صدا نو ویکھیا تے بڑے راضی ہوئے. کہنے لگے بھئی استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ زبان تے چاڑی ایدا کوئی فائدہ بھی ہوئے ہی. یہ آندا جی مولوی صاحب تھانوں فائدہ ایک دساں اینا فائدہ ہویا فائدے میں گن ہی نہیں سکدا. پہلا فائدہ وے رب کو آج تک جو چیز منگی ہے نا میرے اللہ نے منو دیتی ہے تے رزق وافر مقدار چ منو دے رہا. رزق دا منو پتہ ہی نہیں لگدا آوندا کدھروں ہے. یہ استغفار دی برکت ہے. من لزم الاستغفار من کل ضیق مخرجا ویرزقہ من حیث لا یحتسب. جڑا بندہ استغفار کردا ہے اللہ دے سارے غم پریشانیاں نو دور کر دیندا ہے اور اتھوں رزق دیندا ہے جتھوں وہم و گمان بھی نہیں کردا.
آندا مولوی صاحب بس نہ ایک دعا قبول نہیں ہوئی اج تک باقی ساریاں ہو گئی ہیں اے وہ کیڑی ہے اے میں اللہ کے دعا کیتی سی اللہ جیڑا تیرا بندہ احمد ابن حنبل ہے وہ منو ملا دے ہائے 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 یہ دعا قبول نہیں ہوئی باقی ساریاں قبول ہو گئی نے امام صاحب نے جدو نام سنیا تے اکھاں چوں آنسو آگے اٹھ کے کہنے لگے چلا پھر میرے سینے نہ لگ جا میں ہی احمد ابن حنبل ہاں اور رب نہ کوئی صلح کر کے ویکھو تے صحیح پر صلح ہونی کدوں ہے جدو نماز پڑھا گے سب تو زیادہ جدو بندہ نماز نیت دے تے اپنے رب نہ گلاں کردا ہے اللہ نے نماز اپنے بندے اور اپنے درمیان تقسیم کر دیتی ہے بندہ آندا ہے الحمدللہ رب العالمین اللہ دے حمیدنی عبدی بندہ آندا ہے الرحمن الرحیم اللہ دے اثنا علی عبدی بندہ کہندا ہے مالک یوم الدین اللہ دے مجدنی عبدی تے پھر اگے بندہ آندا ہے ایاک نعبد وَإِيَّاكَ نَسْتَعِينُ ہن اگے کی آندا ہے اِهْدِنَا الصِّرَاطَ او خالق سارے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے او خالق سارے پسرور والے ہو او خالق سارے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے انہوں خالق ہونا پھبدا اے اسے دئی سب پسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے او دا جاری لنگر کھانا اے او نو کھاندا کل زمانہ اے او دا شان بڑا شہانہ اے او دے درد منگتے سارے نے سبحان اس واسطے میرے دوستو نماز دی پابندی کرو بے نماز مرن لگا ہے فلا صدق ولا صلی زبان چو کہہ رہا ہے بے نماز مر گیا ہے تے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیۃ الطالبین سے لکھیا ہے بے نماز مر جائے انہوں غسل نہ دیو بے نماز مر جائے انہوں کفن نہ دیو بے نماز مر جائے دا جنازہ نہ پڑھو بے نماز مر جائے انہوں مسلمانہ دے قبرستان چ دفن نہ کرو حضرت امام احمد ابن حنبل دا فتوہ نوٹ کیجئے امام صاحب فرماندے نے بے نماز مرتد ہے بے نماز واجب القتل ہے آئیے اگے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا فتوہ نوٹ کیجئے بے نماز نو قید کر دیو انہوں کھان واسطے کچھ نہ دیو انہوں پین واسطے کچھ نہ دیو یہ پکھا مر جائے جب تک کہ توبہ نہیں کرے گا نماز نہیں پڑھے گا انہوں قید خانے جو باہر نہیں کرنا اندر پکھا مرد ہے تے مر جائے آؤ نا میرے دوستو پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین کنے کو پکے نمازی سن اللہ نے مومنین دیا صفتہ بیان فرمائیوں نے اللہ فرما دے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فائلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون جڑے مومن نے نمازاں چ ڈرن والے جڑے مومن نے لغویات تو پریز کرن والے اور جڑے رب دے ولی نے زکاتاں دین والے
بے نماز اللہ دا ولی نہیں؟ بولو ہے وے؟ جڑے مومن نے ولی نے جسمہ دی حفاظت کرنے والے، جڑے مومن نے اللہ دے راچ دین والے، ولی انہوں نہیں آندے جڑا ٹھوٹا پھڑ کے جمعراتاں کٹھیاں کردہ ہے، دکان منگدہ ہے، چوانی ٹھیانی کٹھی کردہ نہیں، منگر پنن والا اللہ دا ولی نہیں، مومن نہیں۔ لوگوں جڑے مومن نے، جڑے ولی نے، وہ لوگوں جڑے مومن نے وعدیاں دے پورے کرنے والے، امانتاں دے ادا کرنے والے، جڑے مومن نے اپنے نمازاں دی حفاظت کرنے والے، اینہ نو کیا گیا مومن۔ بے نماز مرے قبر چ گیا ہے، آقا فرماندے نے بے نماز دی قبر ایویں مل جاندی ہے۔ ادھر میرے وال ویکھو، ایسرا ایدیاں سجیاں پسلیاں کھبے پاسے، کھبیاں سجے پاسے، ایک کٹ 100 اس بندے تے بے نماز تے سپ مسلط کیتے جاندے، اور وہ سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ تے بے نماز جدوں اٹھن گے قبراں دے وچوں، وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ بے نماز دی اسی معیشت نو تنگ کر دینے ہاں۔ دنیا دے اندر معیشت زندہ ہے تے معیشت تو مراد کاروبار، مر گیا ہے محدثین نے کیا معیشت تو مراد قبر ہے۔ بے نماز دی قبر اسی تنگ کر دینے ہاں، بے نماز دی معیشت تنگ کر دینے ہاں۔ اللہ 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 اللہم لا تجعلنا منہم، او کہہ دے ہوئے آمین۔ تو ہی تینجے چپ کر کے بیٹھے ہو جی میں نہ وچوں ہوندے دل گا۔ معیشت تو مراد بے نماز دی قبر تنگ کر دینے ہاں، یہ دیتے سپ مسلط کیتے جاندے نے، بے نماز دے ہوتے ٹھوئے مسلط کیتے جاندے نے، اور بے نمازو جدوں بے نماز قبران دے وچوں اٹھائے جان گے قیامت نو، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اسی بے نمازاں نو انیاں کر کے اٹھاواں گے، انے بنائی تو محروم ہون گے۔ تے یہ کہن گے اللہ دنیا ہی تے ساڑی بینائی سی، فرمایا تسی دنیا چ نمازاں نہیں پڑھیاں، آج میں تھوڑی بینائی نو سلب کر لے آئے۔ بے نماز بینائی تو محروم، تے جڑے نمازی نے نا، نمازی او دے نا قبر چ بھی سختی نہیں ہوندی، تے نمازی جدو قیامت نو قبراں جو باہر آؤن گے نا، انہاں دیاں قبراں دے کناریاں تے لیا کے اللہ سواریاں کھڑیاں کر دے۔ فرمایا انہوں وی آئی پی پروٹوکول دے ہوئے نمازی نے، نمازی قبراں چو نکلن گے سواریاں تے بین گے، مہار فرشتے پھڑ کے انہوں اللہ دے دربار چلائے جان گے۔ سبحان اللہ۔ اس واسطے اگر کوئی بندہ اس مجمع چ نماز والو ٹھلا بیٹھا ہے تے اج عزم بالجزم لے کے جائے کہ اج تو بعد نماز نہیں چھڑنی۔ اگر کوئی سستی ہوندی ہے سستی چھڑ دیو۔ جدوں بے نمازی میدان محشر چ جان گے، ادھر میرے وال ویکھو، اللہ اس طرح اپنی پنڈلی تو کپڑا چکن گے، تے جڑے نمازی نے وہ سجدے چ ڈگ پین گے، تے جڑے بے نماز نے وہ میدان محشر دے اندر سجدہ کرنا چاہن گے، اللہ انہاں دیاں کمرہ چ سریے فٹ کر دے گا، وہ اتھے بھی سجدہ نہیں کر سکن گے، اس طرح ہی کھڑے رہن گے، کیونکہ نہ دنیا چ اپنی جبین نیاز نو جھکایا نہیں، تے میدان محشر دے اندر بھی اپنی جبین نیاز نو جھکا نہیں سکن گے۔ اللہ اکبر، فیصلے دی کڑی آ گئی ہے، نمازی جنت چ ٹر جان گے، بے نماز جہنم چ ٹر جان گے۔ گمان آئے گا میرا فلاں یار کتے وے، میرا چاچا کتے وے، میرا پتیجا کتے وے، میرا نواسا کتے وے، اتو دھیان مار دا جنت چو تھلے سامنے ہی سرن ڈے نے، میرا پرا بھی جنت چ نظر نہیں آ رہا، میرا فلاں پتیجا بھی میرا یار نظر نہیں آ رہا، اتو ویندا ہے تے قرآن نقشہ پہ کھچدا ہے، فی جنات یتساءلون ما سلککم فی سقر، فرمایا ان المجرمین ما سلککم فی سقر، جنتی آندے نے میرے پتیجے میرے بھائی
اور میرے چاچے میرے فلاں میرے مامے دوسرے تیسرے ہو تھانوں کیڑی چیز نے جہنم چ لاندا ہے تے اگوں جواب دیندے نے قالو لم نکو من المصلین اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے اسی نمازاں نہیں سا پڑھ اسی دنیا چ رہ کے بے نماز ساں اسی نمازاں نہیں سا پڑھ دے نمازاں دے نہ پڑھن دی وجہ تو اج ساڈے تے جہنم دے اندر عذاب مسلط ہویا ہے اور میرے دوستو یہ نماز اتنا اہم رکن ہے اللہ پاک نے اپنے پیغمبر نو بھی حکم دے دیتا ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر میرے پیغمبر جی میرے نبی جی اللہ حوض کوثر دیاں گا حوض کوثر دیاں گا کوثر تو مانے کئی کیتے نے امام راضی نے کوثر دا معنی کثیر امت عطا کر دیاں گا کوثر دا معنی مقام شفاعت دے دیاں گا کوثر دا معنی مقام محمود دے دیاں گا کوثر دا معنی میں تھانوں حوض کوثر عطا کر دیاں گا کوثر دا معنی میں امت دی شفارش تھانوں دے دیاں گا شفاعت دا حق دے دیاں گا او لوگو کوثر دیاں گا حوض کوثر جدا پانی برف نالو ٹھنڈا دودھ نالو چٹا شہد نالو مٹھا ہوئے گا جڑا بندہ ایک گھٹ پی لے گا انہوں 50,000 سال تک پیاس ہی نہیں لگے گی اللہ سانو سارے انہوں نبی دے ہاتھوں نصیب کر اور پینا جے کہ کوئی نہ پینا ہے نا انشاءاللہ تے پھر نمازی آن گے انہاں دے وضو والے آزاد چمک دے ہون گے تے کئی وہ بھی خوش نصیب نے جڑے تہجد پڑھ دے رہے نے چلو آج تھوڑا ایک نسخہ نہ میں دس دیا کرو گے نبی علیہ السلام نے فرمایا لمبی چوڑی تہجد پڑھن جوگا نہیں چل 11 آیتاں پڑھ لیا کر سرگی علیہ دور رکھتا جی 11 آیتاں 11 کیڑیاں نے فلک دیاں 5 آیتاں نے ناس دیاں 6 نے سرگی علیہ نہ آزان ہون تو پہلے لمبی چوڑی نماز پڑھن جوگا نہیں نماز نیت لے پہلی رکعت فلک پڑھ لے دوجی چ ناز پڑھ لے منٹ تے سارے 3-4 ہی لگنے نے قیامت دا دن ہوئے گا تینوں غافلہ چو نہیں اٹھاواں گا تہجد گزاراں چو اٹھاواں گا سبحان اللہ سبحان عمل ویکھو کنا چھوٹا ہے لیکن اجر ویکھو کنا بڑا ہے چلو تہجد نہیں پڑھن جوگا 2 نفل ہی پڑھ لے جے 2 نفل بھی نہیں پڑھن جوگا تو جل وضو کرنا ہے ادو ہی نفل پڑھ لے حضرت عمر بن ابشا نبی دے صحابی نے فرماندے نے کہ 80 سال دی عمر سے نہ اسلام قبول کیتا ہے تو 120 سال دی عمر ہے جدو حدیث بیان کر رہے ہیں کنی عمر ہے حافظہ بڑا مضبوط سی ہے جنہ بندہ نیک ہوئے گا اونا ہی دا حافظہ مضبوط ہوئے گا یہ گل یاد رکھ لو جتھے جس بدن چ گناہ ہوئے اتھے علم دا ڈیرا نہیں ہوندا علم ایک روشنی ہے تے گناہ ایک اندھیرا ہے تے حکیم لقمان نے کیا سی اپنے بیٹے نو بیٹے گناہ کر ضرور کر پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سہل ہے فرمایا گناہ کر ضرور کر پر گناہ اتھے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے گناہ کر ضرور کر پر گناہ زمین دے اس ٹکرے تے جا کے کریں جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے ہونا 3 گلیں ہی اگر تو ہی کیچ کر کے لے جو نا تو میرا ذہن آندہ تو ہی گناہ دے نیڑے نہیں جاؤ گے تو میں بات کر رہے ہیں عمر بن ابشا اللہ دے رسول اے نیکی کریے کی فائدہ ہے اے نیکی کریے کی فائدہ ہے اے نیکی کریے ایک دن آندہ نے اللہ رسول بڑے سوال کر دے سنے 80 سال دی عمر چ نہ اسلام قبول کیتا آندے اللہ رسول ہے جڑا وضو کرنے ہیں یہ بھی کچھ سانو فائدہ ہوتا ہے جڑا وضو کرنے ہیں گل توجہ نہ ہن سنیا جے ہاں کیوں نہیں عمر جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کردا نا جنہ جنہ اعضاواں تے وضو دا پانی لگدا اللہ انہاں اعضاواں دے گناہ معاف کر دیندا جتھوں تک پانی لگے گا اللہ سونے دے کنگن پہنان گے سبحان اللہ وہ پانے جے کہ کوئی نہ ستیے قومیں بولو دے صحیح ہن اذان دا ٹائم ہو گیا بولو دے صحیح پانے نے نا انشاءاللہ حضرت ابو ہریرہ نے جدو حدیث سنی تے کرتا لا کے وضو کر دے ہن
ਇੱਥੋਂ ਤੱਕ ਬਾਜ਼ੂ ਧੋਂਦੇ ਸਨ ਤੇ ਗੋਡਿਆਂ ਤੱਕ ਲੱਤਾਂ। ਓਏ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਹੀ ਕਰਨਾ ਹੈ, ਜੰਨਤ ਚ ਕੰਗਣ ਨਹੀਂ ਪਾਉਣੇ। ਤੇ ਕਈਆਂ ਬਾਬਿਆਂ ਸਾਡੇ ਆਂਦੇ ਨਾ, ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਬਾਬੇ ਨੇ, ਇਹ ਪਾਣੀ ਬਹੁਤਾ ਠੰਡਾ ਹੋਏ ਤੇ ਗਿੱਟੇ ਵੀ ਪਿੱਛੋਂ ਸੁੱਕੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ, ਕੋਹਣੀਆਂ ਸੁੱਕੀਆਂ। ਤੇ ਅੱਲਾ ਕਰੇ ਕੋਈ ਮੁੰਡਾ ਇਹ ਨਾ ਗੱਲ ਕਰੇ ਬਾਬਾ ਤੇਰਾ ਗਿੱਟਾ ਸੁੱਕਾ ਹੈ, ਬਾਬੇ ਉਹ ਮੁੰਡੇ ਦੀ ਖੈਰ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਹਰ ਮਸੀਤੇ ਇੱਕ ਬਾਬਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਦੇ ਕੋਲ ਮੌਲਵੀ ਵੀ ਤੰਗ ਤੇ ਮੁਕਤਦੀ ਵੀ ਤੰਗ। ਕਿਉਂ ਘਰੋਂ ਨੋਹਾਂ ਤੋਂ ਤੰਗ, ਉਹਦੇ ਤੋਂ ਮੌਲਵੀ ਤੰਗ ਬੋਲਦੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। हजरत अमर कहेंगे अल्लाह रसूल फरमाया जिहड़ा बंदा वुजू करके 2 नफल पढ़ता है, आखिरी हदीस सुन लो फिर दुआ करिए, जिहड़ा बंदा वुजू करके 2 नफल पढ़ता है अल्लाह उन्होंने गुनाहां चों इवें पाक कर देंदे ने जिवें मां दे पेट चों अज ही पैदा होया। ये बड़ा वड्डा अजर जे। इत्थों हज करन वास्ते जाओ, हज तो हज ही फारग हुंदा, फिर आंदे ने अल्लाह कि तू अज हाजिया इवें गुनाहां चों पाक हो गया जिवें मां दे पेट चों हुण पैदा होया। वो जो सहाबी सी ना हदीस सुन रहा है, वह नाम सी अबू उमामा रजी अल्लाह। वो पता की आंदा रजी अल्लाह तआला आंदा उनजुर मा तकूल फी मकामिन वाहिदिन योता हाज़र रजुल, एक दफा वुजू करके 2 नफल पढ़िए इन्ना सवाब है। तो ये गल दस, नबी को गल अपने कन्ना ना सुनी है कि बुढ़ापे की वजह तो कोलों ही करी जान डे। तो सहाबी आंदा लक़द कबरत सिन्नी वरकाज़मी वक़्तरबा अजली, ये ना समझ के मैं बुढ़ा हो गया, हड्डियां दी में खत्म हो गई है, मौत दे करीब। नहीं नहीं, लौ लम अस्मा मिन रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मर्रतन औ मर्रतैन औ सलासन हत्ता 10 मर्रातिन, मैं जग्गां दे पीर को हदीस 1 दफा 2 दफा 3 दफा नहीं बल्कि मैं अपने कन्ना ना 7 मरतबा सुनी है। जिहड़ा वुजू दे 2 नफल पढ़दा गुनाहां च पाक हो गया जिवें मां दे पेट चों अज पैदा होया। और दूजी हदीस बुखारी दी है, मुस्लिम दी है, जिहड़ा वुजू दे 2 नफल पढ़दा गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही, अल्लाह उस बंदे दी जिंदगी दे पहले सगीरा गुनाह माफ कर देंदे। हदीस नंबर 3, जिहड़ा वुजू दे 2 नफल पढ़दा वाजबत लहुल जन्ना, अल्लाह उस बंदे ते जन्नत वाजिब कर देंदे ने। हदीस नंबर 4, वुजू दे 2 नफल पढ़ के जदों बंदा सलाम फेरदा है ते कहंदा अस्तगफिरुल्लाह, अरशा तो आवाज आउंदी है गफर अल्लाह, जा मैं तेनों माफ कर छड़िया। हदीस नंबर 5, बिलाल दियां जुतियां दा खड़ाक नबी ने जन्नत च सुनिया, फरमाया बिलाल की करना है? अल्लाह रसूल जदों नफल वुजू करना उदों ही 2 नफल पढ़ना। पढ़ोगे ना इंशाअल्लाह? हाँ, नमाजे अजाने फजर तो बाद नहीं पढ़ने, ते बाकी नमाजा च नप के रखो, क्योंकि अम्मा जी आयशा फरमांदियां ने फजर की अजान हो जाती आका स्वाए सुनता तो और कोई चीज़ नहीं सन पढ़ते। तो उस अमल का ही सानू स्वाब लभना है जिहड़ा पैगंबर की सुन्नत और तरीके के मुताबिक है। अल्लाह ताला अमल की तौफीक दे। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़र्ज़ व क़िना अज़ाबल मर्ज़ व क़िना अज़ाबल क़ब्र व क़िना अज़ाबल हशर व क़िना अज़ाब जहन्नम व क़िना अज़ाबल मीज़ान। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यतिना क़ुर्रता अयुनिन वजअलना लिल मुत्तक़ीना इमामा। अल्लाहुम्मा अश्फ़ि मरज़ाना मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात आज़िबिल बास रब्बन नास व शिफ़ा युगादिरु सक़मा। मेरे अल्लाह जिन्ने दोस्त अहबाब बुजुर्ग बच्चे मामा बहना बेटियां इन्नी देर तक सारी रात ही गुजर गई, अल्लाह फजर का टाइम हो गया, इन्हें तेरा कुरान सुनिया, तेरे नबी दे फरामीन सुने ने, अल्लाह इन्हां दा सुनना सुनाना अपनी बारगाह च कबूल फरमा। अल्लाह इन्हां दुनिया आखिरत दियां नेमतां नाल माला माल फरमा। अल्लाह जेड़े बीमार ने हस्पतालां घरां दे अंदर अल्लाह सब नूं शिफावां अता फरमा। अल्लाह जेड़े दुनिया तो चले गए अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दे बागीचे बना। खसूसन भाई किफ़ायतुल्लाह शाकर साहब दे वालदे मोहतरम, इन्हां दी वालदा मोहतरमा, अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दे बागीचे बना। अल्लाह इन्हां दे बुजुर्ग जिथे लेटे ने उन्हां दी कबर नूं जन्नत करवर ते जन्नतुल फिरदौस दा बाग बना। जिन्हां दे मापे दुनिया तो चले गए अल्लाह सब दी बख्शिश फरमा। अल्लाह जिन्हां दे मापे हयात ने सेहत अफियत वाली लंबी जिंदगी अता फरमा। अल्लाह जेड़े बे औलाद ने नूरीना औलाद नसीब फरमा। अल्लाह जेड़े बेनमाज ने नमाजी बना। अल्लाह ये प्रोग्राम दा करवाना अपनी बारगाह के अंदर कबूल फरमा।
مفتی صاحب دیا اللہ محنتاں قبول فرما اور اس مرکز نو اللہ قیامت دیا دیواراں تک آباد فرما جنہیں دوست احباب آئے اللہ کسے دے عزیز و اقارب پہن پائی اگر بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما جنہیں دنیا تو چلے گئے انہاں دیا قبران جنت دے باغ بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام سے والحمدللہ